دنیا بھر وچ پنجابی بولن اور سمجھن والیاں دوستاں نوں السلام علیکم۔ میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، اج دا جیہڑی گل بات ہے، اوہدا میرا بڑی مختصر جیہی گل بات کراں گا۔ چڑھدے پنجاب دے اک وزیر اعلیٰ نیں بھگونت سنگھ مان، کافی ایکٹو آدمی نیں، سوشل میڈیا دے اتے تے اکثر طور دے اتے نظر آؤندے نیں اور اپنے پنجاب دے وچ اوہناں دی ویڈیوز ویکھ کے اندازہ ہوندا ہے کہ اپنے پنجاب دے وچ اوہ کافی اچھی پرفارمنس ہے اوہدی، کافی اچھا کم کردے پئے نیں۔ لیکن جیویں عام جیہڑے انڈین نیں، اوہناں دی طرح جیہڑے خیالات نیں پاکستان دے متعلق، اوہ وی تسی سیم سیم سمجھ لوو۔ کیونکہ اک ہوندا ہے عام آدمی ہونا، اک ہوندا ہے کہ تسی اک پنجاب ورگے صوبے دے وزیر اعلیٰ ہو اور تہاڈے کول اک عہدہ ہے، تسی جیہڑی گل کردے پئے ہو، تہاڈی گل نوں لوکی سندے نیں اور خاص طور تے تہاڈے ورگا ایکٹو آدمی ہووے اور اوہ جس ویلے گل کرے، اوہدی گل ریکارڈ وی کیتی جا رہی ہوندی ہے اور اوہدی گل سنی وی جا رہی ہوندی ہے۔ اور جس ویلے اگر اوہ جھوٹھی گل کر رہیا ہوئے گا تے اوہ ظاہر ہے فیر تہاڈا جیہڑا، جس ویلے تسی جھوٹ گل کردے ہو نا یا جھوٹ بولدے ہو یا تہاڈے منہ دے وچوں جھوٹ نکلدا ہے نا، تے فیر تہاڈی جیہڑی شخصیت ہوندی ہے نا، اوہ وی فیر متاثر ہوندی ہے۔ میں اوہناں دا اک جیہڑا ہے اک وائرل کلپ اوہناں دا ویکھیا کہ اوہ پاکستان دے متعلق اوہ کہن ڈئے نیں کہ کراچی والے کہندے نیں ساڈے کولوں کراچی لے لوو، لاہور والے کہندے نیں تسی ساڈے کولوں لاہور لے لوو، کم سے کم ہور کجھ نہیں ہوئے گا، روٹی تے رج کے ملے گی۔ میرا خیال پاکستان دے متعلقہ جیہڑا ہیگا نا، تہاڈی معلومات انتہائی کمزور ہے۔ ویکھو، ہن تے سوشل میڈیا دا دور ہے، انٹرنیٹ دا دور ہے۔ تسی کسے بندے دے متعلق جاننا چاہندے ہو یا تسی کسے ملک دے متعلق جاننا چاہندے ہو، بڑی آسانی دے نال تسی جان سکدے ہو۔ کسے ملک دے متعلق تسی ایہہ کہن ڈئے ہو کہ اوہناں دے کول تے کھان نوں روٹی کوئی نہیں ہیگی، ایہہ تسی سمجھدے پئے ہو نا جی۔ ایسے طرح ہی جیہڑے دلی والے نیں یا جیہڑے مختلف تہاڈے ملک دے جیہڑے چینل نیں، اوہ عجیب عجیب حرکتاں کردے نیں یا عجیب عجیب طرح دیاں پاکستان دے متعلق گلاں کردے نیں۔ یعنی کہ ایہہ قمیض پاؤندے نیں، قمیض پاؤندے نیں تے تھلے چڈی کوئی نہیں ہوندی، تھلے شلوار پاؤن واسطے کپڑا نہیں ہوندا، دو ٹائم the کھانا کوئی نہیں ہیگا۔ او بھائی، تسی پاکستان دے متعلق تہانوں معلومات ہے ہی کوئی نہیں۔ پاکستان کی ہے، ایہہ تے تسی اوہناں لوکاں دے کولوں پچھ کے ویکھو جیہڑے تہاڈے مختلف جیہڑے لوک نیں، اوہ لوک جدوں پاکستان دے وچ آؤندے نیں، پاکستان دا وزٹ کر کے جاندے نیں، پاکستان دا یاترا کر کے جاندے نیں، تسی اوہناں دے کولوں پچھو یار، تسی اپنیاں اکھاں دے نال پاکستان دے وچ کی ویکھیا؟ ہن اک میڈیا پرسن سی، دوست ہے میرا، اوہ پاکستان آیا تے میری اوہدی ملاقات ہوئی۔ میں اوہنوں پچھیا، یار، میں تہاڈا میڈیا ویکھدا واں تے بڑی عجیب و غریب فیلنگ ہوندی ہے سانوں۔ تسی دسو، پورے لاہور دی تسی سیر کیتی ہے۔ اور اوہ بعض دفعہ ایس طرح ہوندا سی، اوہ کلا رکشے ہی بہہ کے نکل جاندا ہوندا سی مختلف جگہ دے اتے۔ تے میں کہیا، تسی کدی ویکھیا ہے پورے لاہور دے وچ پھر کے کدی تہانوں کوئی بندہ ایسا نظر آیا ہووے جیہنے اک ہتھ دے وچ بمب پھڑیا ہووے، دوسرے ہتھ دے وچ اوہنے کلاشنکوف پھڑی ہووے، یا اوہدی شکل جیہڑی انتہائی خطرناک ہووے، یا تسی جیویں پاکستانیاں نوں تسی فلماں دے وچ وکھاؤندے نیں کہ جناب ایتھے اک تعویذ ہوندا ہے اور سر دے اتے بہتا سارا تیل مریا ہوندا ہے سروں دا، اور جناب ایتھے اک مفلر پایا ہوندا ہے، سر تے ٹوپی رکھی ہوندی ہے۔ کوئی بندہ تہانوں ایس شکل دا پورے پنجاب دے وچ یا پورے لاہور دے وچ نظر آیا ہووے تے مینوں دسو۔ اوہ کہندا، نہیں یار، مینوں تے نہیں ایتھے کوئی ایہو جیہا سین نظر نہیں آیا۔ اوہ گل کرن دا مقصد ایہہ ہیگا ہے کہ بھگونت سنگھ مان جی، تسی اپنے عہدے دا ایمان رکھ لوو۔ تسی کم از کم جس ملک دے بارے دے وچ، جس قوم دے بارے دے وچ تسی گل بات کرنا چاہ رہے ہو یا گل بات تسی کردے پئے ہو، تسی ایہہ تے ویکھ لوو کہ تسی اوہدے متعلق جیہڑی گل کردے پئے ہو، اوہ سچ وی ہے یا نہیں ہے۔ کدی ایس طرح ہویا کہ تسی کدی، پاکستانی جیہڑے نیں اوہ بھکھے مردے ہون، اوہناں دے گل کپڑا نہ ہووے، یا تسی ایہو جیہی گل کردے ہو، تے میں سمجھدا واں کہ تہاڈی گل، اوہنوں تسی جھوٹ کہہ لوو یا تسی ایہہ کہہ لو، جھوٹ نہ کہہ لو، چلو تہاڈا تھوڑا جیہا لحاظ کر لینے آں۔ اسی تہانوں جھوٹے نہیں کہندے، اسی تہانوں ایہہ کہہ لینے کہ تہانوں انفارمیشن نہیں ہے۔ پاکستان دے متعلق تہانوں انفارمیشن نہیں ہے، تہاڈی انفارمیشن انتہائی کمزور ہے۔ تسی پہلے کوشش کرو، تسی دو چار دساں اوہناں لوکاں نال ملو۔ جیہڑے لوک پاکستان دے وچوں ہو کے گئے نیں، اوہناں کولوں پچھو یار، پاکستان دا جیہڑا بنیادی ڈھانچہ اے، اوہ کی اے؟ پاکستان دا میٹرو دا نظام، پاکستان دا سڑکاں دا نظام، پاکستان دی پارکنگ دا نظام، پاکستان دی صفائی دا نظام، مارکیٹاں، تسیں سیکیورٹی دا نظام، تسیں جنیاں چیزاں جیہڑیاں تسیں ایتھے ویکھیاں نیں، اوہناں نال تسیں ملو۔ ویسے تاں تسیں میڈیا دے اتے تسیں ویکھدے ہووو گے پاکستان دے متعلق، جیہڑے پاکستان دے وچ بہت سارے لوک آؤندے نیں، اپنے خیالات دا اظہار کردے نیں۔ انڈیا وچوں ای نہیں، پوری دنیا دے وچوں پاکستان دے وچ جیہڑے لوک نیں، اوہ آؤندے نیں، آن کے وزٹ کردے نیں، اوہناں دے کولوں اوہناں دے خیالات جیہڑے اوہ کر رہے ہوندے نیں، تسیں اوہناں دے کولوں پچھ کے ویکھ لوو۔ مینوں امید اے کہ تہانوں جیہڑے تسیں پاکستان دے متعلق جیہڑا خیالات دا اظہار کیتا اے نا، تہانوں خود بخود ای اوتھے شرمندگی ہوئے گی۔ تسیں آکھو گے، "نہیں یار، میں گل غلط کر بیٹھا واں۔" اوہ کہندے ہوندے نیں نا، پہلے تولو تے فیر بولو۔ یا تسیں ایہہ سمجھ لو کہ تہانوں اگر غلطی لگی اے، تہانوں اگر پاکستان دے متعلقہ کوئی خبر اس طرح دی پہنچ گئی اے تہاڈے کول، تسیں پہلے اوہدی تحقیق کر لوو۔ ایہہ تے نہیں نا ہیگا کہ کوئی بندہ اگر کہوے کہ مان صاحب، تہاڈا کن کتا لاہ کے لے گیا، تے حالانکہ تہاڈا کن کتا لاہ نہیں سکدا، تسیں بڑے سیانے بندے او تسیں، تے تسیں مینوں ایہہ دسو کہ اگر کوئی بندہ تہانوں کہندا اے کہ کتا تہاڈا کن لاہ کے لے گیا، تسیں پہلے اپنا کن چیک کرو گے یا کتے پچھے دوڑ لا دیو گے؟ ایہدا مطلب ایہہ ہیگا کہ اگر پاکستان دے متعلق تہاڈے کول کوئی خبر ایہو جیہی پہنچدی اے، پہلے تسیں اوہدی تحقیق کرو، کیونکہ پہلے تہاڈا سٹیٹس ہور سی، پہلے تسیں اک سٹیج دے اداکار سو، اک ڈرامیاں دے اداکار سو، فیر تہانوں سمجھ لو کہ تسیں سیاست وچ آئے، ہن تسیں پنجاب دے وزیر اعلیٰ او۔ ہن تسیں اپنے جیہڑے خیالات نیں نا، اوہ پہلے تسیں پاکستان دے متعلق پہلے پوری جانکاری حاصل کرو اور فیر تسیں پاکستان دے بارے جیہڑا نا اپنے خیالات دا اظہار کرو۔ سو اک چھوٹی جیہی میں اک ویڈیو ویکھی سی، اوہدے تے میں اپنے خیالات دا اظہار کیتا۔ اجازت دیو، انشاءاللہ فیر اگلی ویڈیو دے نال تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔